محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113 محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونصلی علی رسولہ الکریم. اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ومن یبدل نعمت اللہ من بعد ما جاءتہ فإن اللہ شدید العقاب. رب العالمین دی حمد و ثنا اور رسول معظم سید الاولین والآخرین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے بے حد و حساب بے شمار انگنت اور لا تعداد درود اور سلام. انگریزی سال دا 8واں مہینہ اگست جس دی اج 31 تاریخ ہے. اس مہینے دی آمد تے پرانی یاداں از سر نو تازہ ہو جاندیاں نے. ساری زندگی تسی واز سن سن کے مولویاں دا واز تانوں یاد ہو گیا ہے. جدوں علماء کرام بات دی ابتدا کردے نے تسی سمجھ لیندے ہو کہ انہاں اے کچھ کہنا ہے. میں نہایت ادب نال ایک گزارش کرنا چاہنا. دیکھیے تئی مارچ سن 1940 منٹو پارک لاہور وچ ایک قرارداد پاس کیتی گئی. وہ قرارداد پڑھ کے سنان والے سن مولوی فضل حق. وہ قرارداد ایسی کہ لے کے رہیں گے پاکستان، بن کے رہے گا پاکستان. پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ. 23 مارچ 1940 دی قرارداد نو عملی شکل دے کے 14 اگست سن 1947 یہ ملک پاکستان مارز وجود وچ آ گیا. اس ملک دے بنن دے بعد تسی ماشاءاللہ بڑے باشعور ہو، سیالکوٹ دی دھرتی دے رہن والے بڑے سمجھدار ہو. ذرا حالات حاضرہ دی روشنی سوچن دی کوشش فرماؤ. پورے ہندوستان وچ پاکستان بنن تو پہلے انگریز دا دورہ سی. جس وقت ملک پاکستان بن گیا انگریز دی غلامی تو نجات ملی. چاہیے یہ سی کہ سارے اہل پاکستان اللہ دے غلام بن جائیں. بجائے اللہ دے غلام بنن دے اہل پاکستان پھر اپنی خواہشات دے غلام بن گئے. یاد رکھنا خواہشات دی غلامی بدترین قسم دی غلامی. جیڑا آدمی خواہشات دا بندہ ہے وہ بندہ کہتا ہے وہ کچھ بھی نہیں.
خواہشات دی غلامی بدترین غلامی ہے۔ قرآن کریم نے کیا ہے، افرأیت من اتخذ الہہ ہواہ وَأَذَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ، آگے کی ہے بس کہن نہیں ہوتا۔ اے مخاطب تو دیکھیا ہے جیڑا خواہشات دا بندہ بنیا ہے انہیں کی کھٹیا ہے، افرأیت من اتخذ الہہ ہواہ وَأَذَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ، اللہ نے پھر اپنے علم دے مطابق انہوں گمراہ کر دیتا ہے۔ ہن ظاہری طور تے کان ہیں، کنا دے مور لگ گئی ہے، اکھاں دے مور لگ گئی ہے، دل تے مور لگ گئی ہے۔ یہ مور لگے ہوئے کان بیکار ہو گئے، اکھاں بیکار ہو گئیاں، کان بیکار، اکھاں بیکار، دل بیکار۔ تو ہن یہ بالکل ہی نکارا ہو گئے۔ اللہ تعالی نے فرمایا وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ۔ بہتے جن تے انسان اساں پیدا ہی دوزخ واسطے کیتے ہیں، لکم بن گیا ہی بہتے مگر رہا کی یہ ہن قرآن مجید ہے۔ میں یہ نہیں میں واز کسی رسالے تو یاد کر کے تو سنا دیا نا، میں تو قرآن مجید تو سنانا چاہنا۔ وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ، بہتے جن تے انسان اساں پیدا کیتے نے، بہتے كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا، انہاں دے دل ہیں سمجھدے نہیں، وَلَهُمْ آیُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا، انہاں دیا اکھاں ہیں ایڈے موٹے ڈیلے نے پر دیسدہ کچھ نہیں، وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا، انہاں دے کان ہیں ایڈے وڈے جڑے چھج ہوندے نے پر سن دے نہیں۔ یہ ہن پاکستان جو واسدے نے وہ لوگ ہیں، گل سمجھ ہو کہ نہیں سمجھتے؟ لہم قلوب لا یفقہون بہا ولہم آیون لا یبصرون بہا ولہم آذان لا یسمعون بہا اولئک کالانعام۔ اللہ کریم فرماتے ہیں سوٹاں بوٹاں والے، سونے چہریاں والے، پینٹاں کوٹاں والے، بوٹاں والے، ٹائیاں والے ہیں جی، سونی شکلاں والے، اے پوڈر کریم لان والے، اولئک کالانعام، اے ڈنگر نے، اے کھوتیاں نے، صرف فرق کے بھی پوچھل نہیں لگی، اولئک کالانعام، اولئک کالانعام، اے ڈنگر نے۔ ان کو پتر میں دس نوے ترجمہ الٹ کر کے اولئک کالانعام، پھر کیا نا بل ہم اضل، اے گانے ڈنگراں تو گانے، کھوتی نو پٹھے پا لے جدوں دل کرو جو لو، انہیں پٹھے کھا کے وفاداری کر کے وکھائیے، ویندیو کھوتی نو پٹھے پائے سویرے کھرلی او کھرلی تے ناشتہ کر رہی ہے، کھوتی کھرلی تے اے منجی دے بیٹھا ناشتہ کر رہا ہے، انہیں جو لیا وہ جپ گئی ہے ریڑی تے آوی بہ گیا، سیال کو سارے شہر پھریا، ادھروں ادھروں لیا سودا لے گئے، ادھر کر کے
اخیر جب دوپہر دا ٹائم ہویا وہ بھی تھک گئی، وہ بھی تھک گیا. ہوں انہیں کیا کلولا کرنا ہے. کلولا کہ دوپہر نو سونا. ایک رخ دے تھلے انہیں اپنی وہ جڑی ریڑی سی انہوں کھڑا کیتا، وہ تھلے لممی پہ کے کلولا کرن لگ پئی. یہ ریڑی تے لمما پہ گیا. کیوں جی؟ یہ میں ڈاکٹری کیتی ہے نا سارے کماں دی. جدو ذرا کلولا کر کے ہوش آئی ہوں اٹھ بیٹھے. یہ ہوں پھر ایک دو پھیرے بس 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 نہیں ٹھیک ہے. نہیں میں جس طرح کرتے نا کئی مولوی اتنے رکھتے ہیں بات. چلو میں کچھ کوشش کرنا پر میں انج نہیں کر سکتا کیونکہ مینوں تو نہ نہیں بس ٹھیک ہے. نہیں میں قریب منہ کر لینا پر ایڑا تون گاہ کرنا گل نہیں. یہ ہوں دوپہر دا ٹائم ہوں سنو جی مولانا. پھر سجے کھبے پھیرے لائے. ہوں او دا جڑا کھانا ہے پٹھے کھوتی دے وہ لے کے اتنے رکھ لے. گھر آیا ہوں بند دیتی ہے کھرلی تے. او دا شائیا کھرلی چ رہے وہ اوتھے کھانا کھا رہی کھلو کے. یہ منجی دے بے کھانا کھا رہا ہے. دیانتداری نال دسو انہاں دوواں وچوں حق کنے ادا کیتا ہے؟ انہیں کھا کے پٹھے وفاداری کر کے وکھائی ہے. انہیں مالک دا دیتا ہوا رزق کھا کے دے بے وفائی کیتی ہے. او پڑیا مانسا تینوں دے زندہ رہن دا حق ہی نہیں. اس واسطے کیا اولئک کل انعام بل ہم اضل اولئک ہم الغافلون. وہ باخبر ہے یہ بے خبر ہے. وہ سمجھ دی یہ ذمہ داری انہیں سمجھا ہی نہیں. آواز نہیں جا رہی تو میں ایک سیٹ کرنے نے عورتوں تو فون کیڑا کرنا جی سیٹ. یہ سیٹ ہون کرنا ہی تو ٹائم دے ٹائم انی نو منڈا ملیا ہی وہ جم جم ہی مار چم چم مار چھڑیا ہی. وہی گل کرتی کروں. ہاں دسو یہ کہڑے پاسے دا جی؟ ایڈا اچا نہیں ہے بس بات ٹھیک ہے. کیوں جی ہوں بات سمجھ گئے ہو؟ انہیں حق ادا کیتا ہے انہیں حق مارے ہے. ہوں انہاں چوں یعنی کامیاب کون ہے تے ناکام کون ہے؟ ہوں یہ بڑا بڑا پھردا ہے. اللہ تعالی نے فرمایا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ ولہم عذاب عظیم. ہوں یہ مانا تسی کرو. یہ ہو جا بد نصیباں دے دلان دے میں ختم پڑھ چڑیا. ختم دا مانا ختم چلن دیو. اکھاں دے ختم کنا دے ختم. کوئی دنیا دی ڈکشنری پاکستان ہندوستان لیندا چڑھدا دکھن پہاڑ زمین اسمان چ مینوں ختم دا مانا اے دسو بھی روٹی تھلے رکھ کے ہاتھ اس طرح کرنے میں ساری زندگی اس گھر دی غلامی کرنا. ختم دا مانا ہے کتے پڑھنا پہ تھلے روٹی رکھی ہے اور اس طرح ہاتھ چکے نے دا نہ ختم. انہوں ختم آن دینے ختم دا تو بیڑا ہی کرک ہو گیا جی. ختم اللہ علی قلوبہم دلان دے ختم اکھا دے ختم کنا دے ختم وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ. یعنی ختم والے انہوں کی ملیا انہوں واسطے عذاب بھی بڑا. جنہ دے دل موراں جڑیاں جنہ دے دل موراں جڑیاں پھر عدلی کہہ الہوں
کون ہدایت کرے انہاں نوں جو رد ہوئے درگاہوں. اس واسطے چاہیے یہ سی کہ جب پاکستان بن گیا پھر اسی اللہ دے غلام بن دے، بجائے اللہ دے غلام بن دے اسی خواہشات دے غلام بن گئے. جدو مسلمان اس دور چ سی، حکمران انگریز سی، مسلمان زندہ سی، او دی غیرت زندہ سی، ایمان زندہ سی، ایقان زندہ سی. اس وقت دے مسلمانہ دے مابین اخوت سی، مروت سی، محبت سی، مودت سی، موانست سی، یگانگت سی، اور ایک دوجے دے نال ایک دوسرے دے دکھ درد میں شریک ہونا وہ فرض سمجھدے سن. جدو پاکستان نہیں سی بنیا مسلمان دا خیر خواہ دے ہمدرد سی، لیکن بن دیا سار کی گل کھلائے نتیجہ کی نکلیا. یہ دو حصے سن، اے مغربی اور وہ مشرقی، اور خواہشات دی غلامی نے ذلیل و خوار کر کے مار دیتا. وہ جدا کدے نہ ہوندا سی مشرقی، اج دا نام بنگلہ دیش ہو گیا، پاکستان دا نام ہی ختم ہو گیا. میرے اوپر آؤ، جدو اللہ کسی نو کسی نعمت نال نواز دے تو پھر اس نعمت دا شکریہ ادا کرنا چاہیے. اللہ کریم نے فرمایا لَإِن شَكَرْتُمْ، یہ نعمت سی، لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. جدو شکر کرو گے، میری نعمت دا شکر کرو گے، ادو میں نعمت اضافہ کرانگا، ہور دیاں گا. جے کفر کرو گے آئی ہوئی نعمت بھی ٹوٹ جائے گی. بہترین قسم دا پجا گوشت ملے پھر بھی الحمدللہ، جے دال ملے پھر بھی الحمدللہ. پر مولویاں نو دال نہیں لنگ دی، کدے دال کھوا کے ویکھو، دو جنے منہ پھڑن دے ایک بندہ وچ منہ پائے دے پھر بھی نہیں نا. او دی وجہ ہر حال وچ اللہ دا شکر ادا کرنا. کیوں جی؟ اور جدو بندہ الحمدللہ کہندا ہے تو پھر اللہ اتنا خوش ہوندا ہے. ایک شخص نے کیا یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اے اللہ تیرے واسطے تعریف، تیری حمد، تیری ثنا، تیری کبریائی، تیری بڑائی کس طرح جویں تیری شان ہے، تیری شیان شان تیری تعریف ہونی چاہیے. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک، تیری جلالت، تیرا روپ، تیری شیان شان تیری تعریف، اور جس طرح تیری بادشاہت ہے لے جلال وجہ کا وعظیم سلطانک، جویں تو بادشاہ ہے تیری بادشاہت دے مطابق تیری تعریف ہونی چاہیے. اور وہ کہنے والے بات کہی یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اور کرامن کاتبین سن حیران ہو گئے، یا اللہ جدن دا سانو بڑھایا ہی اسی آسمانہ دے رہنے ہاں، مولا کریمہ اسی نوری ملائکہ فرشتے ہاں. ایک کرامن کاتبین جڑے نے کہنے لگے یا اللہ اسی دے نوری فرشتے ہاں، اسی کھاندے نہیں، اسی پیندے نہیں، اسی سوندے نہیں، سانو بھوک نہیں لگ دی، اسی بطور مہمان دے کدی کدے گئے نہیں، اور تیری تعریف سے مشہور رہنے ہاں. پر اللہ کریمہ ساری عمر جیڑی تعریف ایس نے کیتی ہے اسی تیری تعریف کر ہی نہیں سکے. تے کرامن کاتبین نے کیا یہ اللہ دا ثواب کنا لکھی ہے. کیوں جی؟ جدو رب مہربان ہوندا ہے تے پھر اس نے فضل کرے جے فضلارا، کہ اللہ ساڈے تے بھی فضل کر دی. فضل کرے جے فضلارا
تے ایسا فضل کماوے او چکڑ پریاں تے کٹے رڑیاں پھر پکڑ کڑئی جے لاوے ہار سنگارا والیاں نارا او دور نکالیاں جام تے کٹے پریاں عادت آمن او قرب حضوری پام ذاتا صفتہ اس دربارے ہرگز پیش نہ گئیاں او پین سنگار سہاگن ہویاں جو سجدے وچ پئیاں ایسا عزت مل دی ہے میرے اوپر آؤ رب ایسا راضی ہوندا ہے اللہ مولویاں نو پنجے نمازاں پڑھ دی توفیق دے وے اے میری گل یاد رکھو ایمانداری نہ مولوی کئی بے نماز جے مولوی بے نماز یا قرآن جی میں فرق اندر رکھو کئی مولوی بے نماز جے جے نہیں یقین ہوندا ویکھو اس قرآن اتارن والے دی قسمیں تواڈے جو کئی مولوی بے نماز جے تواڈے اے کرنا کی جے تاں ہی تے مار پین دی انہاں کو لین نہ دین کی کردے پھر اس تھی جان دیو میں یہ کوئی بہادری نہیں میں کہنا بھی کول فیل چ تضاد ختم کر کے میرے والے ہیں جی عقیدہ توحید بیان کرن دی ڈر گئے نے تے تھی دسو میں کی کراں اے تیس لوگاں نو آکھو بھی بندے بن جاؤ لوگ بات آئے میں کہے دے مگر ڈانگ لے کے جڑیا ہوئے میں نے کہنا میں بھی تسی بھی کوشش کریے پہ اللہ راضی ہو جائے ہن اس جگہ دے دیکھو کنا خوش ہوندا ہے الفاظ زبان نہ نکلے نے کتنی ہی ہو اگر چھوٹی نیکی تو اس کو ادنا نہ جان رب کی بخشش کے لیے کوئی بہانہ چاہیے لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرن علیما اللہ کریم فرماتے نے میں تے نہیں چاہوں دا تسی پریشان ہو اے ہو جے سونے چہرے چمک دے دمک دے گورے رنگ تے پریشان ہو منو تے میں نہیں پسند کردا تواڈے پیر دی کنڈا بھی چبے پر اپنے دل کولوں پوچھو بھی تواڈے نال کیوں ہویا ہے کہ نہیں اوے تواڈی ماں جمن والی اینا پیار تواڈے نال نہ کرے جنہ عرش والا تواڈے نال پیار کردا ہے پر کیوں حالات بگڑے کیوں گھریلو حالات کراں دے سکون ختم ہو گئے اولاداں نافرمان ہو گئیاں پرا دا دشمن ہو گیا معاملہ سارے بگڑ گئے فرمایا میں وہی ہاں تسی ہو نہیں ایک باری وہ جے بن جاؤ اینجات کرنے ہاتھ ایسا کیتے جان تے اللہ کریم فرماتے نے استحی ان اردہ یداہو صفرا جدوں تو ایسا میرے اگے ہاتھ اٹھانا ہے تے پھر میں خالی موڑاں دے مینوں عرشاں تے شرم ہوندی ہے اے رب فرماوے ساڈے در پر رب فرماوے ساڈے در پر تو جس ویلے آویں جلد لبیکا یا عبدی کہیے اور جتنی بار بلاویں یہ آخری درجے دا پیار ہے یہ بندہ کہتے نا یا اللہ اللہ تعالیٰ فرمانے لبیکا لبیک لبیک دا کی معنی ہے میں حاضر ہاں یہ نہیں تے مولوی خادم صاحب نو پوچھ لو لبیک یا رسول اللہ لبیک یہ دا معنی میں حاضر ہاں یعنی چھوٹا بندہ وڈے کے آندہ لبیک سکولے حاضری لگ دیئے تے ماسٹر ہوری آندے نے پپو آندہ لبیک ٹونی لبیک ببلو لبیک گوگی
وڈا نہ لوے تے چھوٹا لبیک کہتا ہے. اتنے رب کریم نے فرمایا جدو میرے گھر آنا ہے ایک لگ چادر ایک اتنے چادر موڈا ننگا کر لے. پاکستان جی تیرے سر نو لوگ پیندے نے سر ننگے نو ویکھدے سر نو پیندے نے کئی تے جدو میرے گھر آنا تو موڈا بھی ننگا کر چھڑ. کیوں جی ایک چادر لا کے ایک چادر ہوتے موڈا ننگا سر ننگا تے فرمایا جدو ٹرے میرے گھر وال میقات تو تے پھر تو لبیک کہو تے جدو اپنے پنڈ بہ کے سیالکوٹ جواز مار تو یا اللہ کہو پھر میں لبیک آکھاں. فرمایا میرا تیرا آپس میں پیار ہے تینوں تے یاد اور تینوں پتہ نہیں ہوئے منان دا اوے میں تے ایسنا ہاتھ کریں تے استحی ان اردہ یداہو صفرا میں تیرے ہتھاں نو خالی موڑا مینوں خالی موڑ دے عرشاں تے شرم آؤندی ہے. پر مینوں اوہ جے ہاتھ چاہیے نے اوہ جے منہ چاہیے اوہ جے دل چاہیے نے. کدے ایسا نہ ہوندا ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما. دل وچ شکر دل وچ زبان نال شکر ان شکرتم وآمنتم دل چ ایمان ہے زبان تے شکر ہے کہی دے الحمدللہ جو کچھ بھی ہے اللہ تیری ہر حال وچ راضی ہاں. ایک صحابی دعا کر رہے ہاتھ چکے نے آپ مسجد نو آ رہے نے مسجد آپ تشریف لے آ رہے نے ایک صحابی دعا کر رہے ہیں اللہم انی اسالکا دیکھو الفاظ کی نہیں اللہم انی اسالکا بے انی اشہد ان لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. یہ الفاظ کہے رسول اللہ نے کہنا نال سنے اور بات کی فرماؤن لگے منو قسم اس رب دی جدے قبضے چ محمد دی جان ہے. فرمایا اے الفاظ زبان نال کیتے ہوئے تے دعا کرنے والا جن دعا کردہ ہے یہ دعا آسمانہ نو چیر کے رب دے عرش مولا تے پہنچ جاندی. اور رب اس قدر مہربان ہے اتنا خیر خواہ. کئی وری پیو اپنے بیٹے نو کہندا ہے نکل جا کروں تو ایک کردہ کی لگنا ہے چلا جا تینو کیا ایکو وری تے ماں کئی وری گسے جان کے کہندی ہے پھر ٹوٹ پہنے ہیں جان چھڑ میری تیریاں میں بوٹیاں نو لاواں لون اے ماں ہے. تے او کدی نہیں کیا کہ آج تک نماز نہیں ہو پڑھی جا میری زمین تو نکل جا. کیوں جی وہ عابد زاہد فاسق فاجر اے عابد زاہد فاسق فاجر اے نافرمانی ہمارے سب سرکاری ہے لنگر کھاؤن تے پالن ہارا پالے ذاتاں صفتاں اوپر جے رب ود کٹ رزق پہنچاندا رب العالم کیا نہ جاندا تیرے واحد کیویں صداندا. بلا امتیاز جو بھی آئے میرے دروازے تے میرے بوئے تے آئے ہوئے سوالی خالی نہیں جاندے. ہن صدا ملی کی کہ پاکستان بنے ہیں وہ اگست دے مہینے دی آمد ہوندی ہے پرانیاں یاداں تازہ ہو جاندیاں نے. ایس مہینے وچ پاکستان مہار دے وجود وچ آیا سی یہ دے واسطے بڑیاں قربانیاں پیش کیتیاں گئیاں مرداں عورتاں دے خون ہوئے قتل و غارت دے بازار گرم ہو گئے. لیکن وہ دے بعد کی نتیجہ نکلیا کہ وہ پاکستان دے رہن والے پاکستان دے باسی جنہ اللہ نال عہد و پیمان کیتے سن وہ سارے دے سارے عہد و پیمان توڑ دیتے. نتیجہ نکلیا کہ پاکستان دا ایک وڈا حصہ کٹیا گیا اور جڑا رہندا ساری دنیا دیاں برائیاں
ساری دنیا دے عیوب تے نقائص کٹھے کریے تے او دا نام پاکستان ہوئے گا. دنیا دی ہر برائی اس ملک چ جنم لے دیئے اور وڈے تو وڈا عیاش تے وڈے تو وڈا بدماش اس پاکستان دی چار دیواری وچ وسدا ہے اور وہ بھی پاکستانی کہلاندا ہے اور مسلمان کہلاندا ہے. دیکھو کتھے گئے اج یہ برلبے گورے کی مجال سی انڈیا نو مودی دی کی طاقت سی او کی طاقت سی لیکن ایتھے بنیا کی ہے یو اے ای عرب امارات مودی جائے تو دے گھر وچ سونے دے ہار پہنائے جا رہے نے اور پھر سڑے جتی اونوں عرب امارات دیاں مسجد بھرایا جا رہا ہے. تہاڈی زندگی تے افسوس. اور تھی دیکھو انہوں ایوارڈ دیتے جا رہے ہیں اس قدر انہوں عزت دیتی گئی ہے. اور جب پرلا جے سعودی عربہ نے انہاں اس تو بھی کم ٹپاتا ہے اس تو بھی اگے جدوں بڑھڑی دے بڑھڑا دووے گئے نے بلا کیڑے ٹرمپ دیو دی کر دی انہاں او کم کیتا ہے کہ سعودی حکومت دی تاریخ سے نہیں ملدا. یہ محمد تے سلمان تے محمد بن سلمان انہاں ایک کم کیتا ہے اس بڑھڑی واسطے. دیکھو تسی او دے واسطے زیورات دے وقت کڑیاں سونے دیاں اور تمگے سونے دے پھر سب تو وڈی گل ہے یہ نہ سمجھو میں ایتھے مسجد بہ کے کہہ رہا اخباراں نے واضح کیتا سونا ایک کوکا کا دلی تیلی ایتھے ایک تیلی پائی دی تیلی. ایک بی بی نے کیا کہ مینوں میرے خامدہ زندگی کچھ بھی نہیں ملیا کہ تیلی بنا دے. انہاں کہا تو تیلی دی گل کرنی ہے بیڑا گرک ہو جائے میرا تے اپنا تیلا نہیں رہا وہ دور. لیکن اوتھے کی ہویا ہے اوتھے بڑھڑے لئی دعا لئی ایک کشتی بنائی ہے پتہ نہیں کنا سونا لایا ہے سونے دی کشتی بنا کے پھر ٹرمپ دیو دی کر دی دووے بہ کے تے سمندر تے دریا دی سیر کریا کرنگے نہ لوگوں نے عزت مل سکتی نا. اور اے ملک پاکستان جتھے ہر برائی جنم لے رہی ہے میرے اوپر آؤ. آج اگر یہ پوچھا جائے کہ جیڑا پاکستان بنیا سی وہ کتھے ہے گواچ گیا. کسے کارج بکھاؤ ہر گھر دے جی بچ ویکھو ہاتھ کی پڑیا ہے گھر دے جن افراد نے ہاتھ کی ہے لو منو وحدہ لا شریک دی قسمیں آ میرے کو موبائل ہے میں ایدے جو نمبر نہیں کٹ سکتا نا منو جاچ ہی نہیں. میں اپنے بچے نو کہاں گا کہ ایک کل فون آیا سی وہ کہے گا کنے بجے میں کہاں گا نماز زور تو بعد اے نمبر کر دینا میں منٹ جا یعنی میں بھی تے ایتھے رہنا حالا منو کیڑا بندہ دال آ سکتا مولوی تے جمعے نہیں جڑا منو دال آئے پر منو رب نے انہاں باتاں تو محفوظ رکھیا ہے. جننے کر دے افراد نے سارے کر سینما ہال بنیا ہے کر دا سکون مک گیا ہے وہ دی وجہ پہ بے دینی نے اپنے آن کے ڈیرے جمائے ہوئے نے. میرے اوپر آؤ ایک میں خیر خائی تو آڈر کر رہا اگر امن چاہنے عزت چاہنے رب کریم نے فرمایا میرا وعدہ ہے. اللہ تعالیٰ فرماتے نے کانا حقنا لینا نصر المومنین مومنہ دی مدد کرنا میرا حق ہے پر مومن بن کے بکھاؤ. ایک وری مومن بن جاؤ یہ جو مومن ہوندے نے ایک وری اوہ جے بن کے بکھا دیو ویکھو کیویں نقشے بدل دے نے. مکانا حقنا لینا نصر المومنین لا تہنوا ولا تحزنوا پہلو کہ لا تہنوا ولا تحزنوا ہمت نہیں ہارنی دل نہیں چھڑنا گھبرانا نہیں اپنی قلت ویکھ کے تواڈے کول اسلحہ نہیں کچھ بھی نہیں تسی انٹرینڈ ہو. لا تہنوا ولا تحزنوا انتم الاعلون ان کنتم مومنین. فرمایا ایک بات ہے تواڈے دلاں دے اندر ایمان ہوے
جدھر ٹرو کامیابی تھوڑے پیروں دیا جتیاں چومے گی. کیا جی ایتھے اصلے دی ضرورت نہیں. انہاں ول ویکھو جنہ دے دل ایمان نال معمور نے, جنہ کدوں ٹریننگ نہیں لئی, جنہ کو بندوق نہیں, جنہ کدی پسٹل پھڑ کے نہیں ویکھیا, اور جنہ کدی کہے نو سوٹی نہیں ماری, لیکن انہاں نو عزت کی نہیں ملی ہے. وہ کنے نے نہتے نے, کمزور نے, لیکن جدوں نال والا سر زمین تے رکھ کے کہہ رہے یا حیو یا قیوم برحمتک استغیث, یا حیو یا قیوم برحمتک نستغیث. تو ساڈا غوث ہیں, اسی مستغیث ہاں, اسی فریادیاں, تو فریاد رس ہیں, تو فریاداں سنن والا, اسی فریاداں کرن والے. استغیثون ربکم, جڑا غوث ہوندا ہے فریاد سندا ہے تے فریاد جڑا ہوندا ہے فریاد رس اونوں غوث آکھیدا ہے. تے غوث او نہیں ہوندا جڑا قبر چ لمحہ پیا ہوئے. جڑا قبر چ لمحہ پیا ہے وہ غوث نہیں کہ اتنے جا کے گئے پہ بزرگا میں بڑی دوروں آیا, مہربانی کر, بڑے اوکھے ہاں, ایک منڈا دے چھڑ, تے وہ کہے جا ٹر جو اج میں ویلا نہیں. یہ دسو نا, وہ ہے غوث, اسی ہم مستغیث. تے پھر غوث نو سیال کوٹیے تو آواز بجی تے پھر کی عزتاں ملیاں. اذ تستغیثون ربکم, جدوں تسی اپنے غوث نو پکار رہے سو, اپنے غوث دے سامنے فریاد کر رہے سو, اور تسی مستغیث بنے وہ غوث ہی. تے پھر غوث نے کیویں مدد فرمائی, اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ. یعنی 1000 فرشتہ مردفین, ردیف. ایک بندہ آگے بیندہ ہے, ایک پیچھے بیندہ ہے, جی موٹر سائیکل تے بیٹھے, کوڑے تے ایک اگے بیٹھا ہے, ایک پیچھے بیٹھا ہے. جڑا پہلا انہوں ردیف کہندے نے, اللہ تعالیٰ فرماندے نے ایک اگے ایک پیچھے لین بنائی ہے, فرشتیاں دی ملائکہ دی لین بنی. اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ. یہ کنے ایک دوجے دے پیچھے آ رہے نے, 1000, انہاں دا 1000, ادھر 313, 1000 آ گیا ہے مردفین. واہ, یہ تھوڑے نے. اِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَن يَكْفِيَكُم مَّن يُمِدَّكُم رَّبُّكُم بِثَلَاثَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُنزَلِينَ. 2000 اور ہو گئے, انہوں 3 ہو گئے, یعنی 3 ہو گئے. بلا ان تصبروا وتتقوا وَيَأْتُوكُم مِّن فَوْرِهِمْ هَٰذَا يُمْدِدْكُمْ رَبُّكُم بِخَمْسَةِ آلَافٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُصَوِّمِينَ. انہیں 5000 ہو گیا. مصومین نشان لائے نے پیٹیاں دے. اج میں فوج دے ہر فوجی دی پیٹی نمبر ہوندا ہے, ملائکہ دیاں پیٹیاں دے نمبر لگے نے, آ رہے ہیں. کیوں جی وہ اجے بھی جیوندے جاگدے نے, انہاں دی قوت طاقت ہوئی ہے. وہ منتظر نے, ڈاکٹر اقبال نے کیا سی, فضائے بدر پیدا کر, ہائے ہائے فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو. وہ تو انتظار کر, فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو, اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی. وہ تو انتظار نے پہ کدوں بات پہنی ہے. کیوں نہیں, فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو, اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی.
जो आए ने तो फिर अल्लाह करीम ने फरमाया इज़ यूही रब्बुका इलल मलाइकति अन्नी माकुम फसब्बितुल लज़ीना आमनू सउल्की फी कुलूबिल लज़ीना कफरु रुबा फद्रिबू फौकल अनाक वद्रिबू मिनहुम कुल्ल बनान। अल्लाह करीम ने फरमाया मलाइका 5000 भेज के दे क्या ये ना समझो फिर तुहानू कला के मैं मगर हाँ मैं भी तुहाडे नाल क्यों जी इज़ रब्बु यूही रब्बुका इलल मलाए अन्नी मां को मैं भी नाल आए तुहाडे सज्जे ते फगे दाएं ते बाएं खलो जाओ ते फिर जाई दसी ट्रेनिंग उत्तों मिल रही है फरमाया फदरेबू फौकल अनाक इन्ना मरदूदा दियां तौणा ला दिओ मूदी दे शाही कोई नहीं बेवकूफ दे कुछ भी नहीं ओए कख भी नहीं ईमानदारी ना ओए ओए इत्थे डरन डे ने हो पता नहीं की हो जाना है होरे की बनना है। मैंने एक बंदे ने कहा मैं की बनना है मैं क्या तू मर के कहाँ जाना है और की बनना है। ये हुण रब वालों खुशखबरी मिल रही है कि मैं तुहाडे नाल हां ते की करना है ए तौणा ला दिओ फदरिबू फौकल अनाक वदरिबू मिनहुम कुल्ल बनान जिहड़ी तलवार है तलवार खो लो ते मुड़ के फिर होर तलवार फड़ लैणगे। वाह मेरे अल्लाह तेरी शान कैसी है। फरमाया तौणा ला दिओ मलाइका नूं गया ते नाल गया जेड़े हाथ विच तलवार फड़ी है मलाइका नूं हुक्म होया कि तलवार फड़न जोगा रहे ना ओदा गोटी ला के रख दिओ। ओ रब जिहदे वादे सच्चे और जेड़ा इज्जत दा मालिक जेड़ा सब कुछ अता करने वाला जिहदे विच कोई किसी किस्म का घाटा नहीं। आओ दोबारा लौटिए। फरमाया हुण दसो जेड़ा पाकिस्तान बनिया सी वो कित्थे टुर गया है किसी घर च विखाओ चलो किसी स्कूले चलने उत्थे विखा दिओ किसी कॉलेज में चलने उत्थे दिखाओ क्यों जी किसी यूनिवर्सिटी चलने विखाओ। अच्छा इस तरह करो किसी मसीते विखाओ पाकिस्तान मस्जिद चल छड़ के चलो मैं नाल तुहाडे चलना किसी आस्थाने ते विखाओ किते दरबार ते विखाओ किते वो किते खानगाह ते विखाओ किते है पाकिस्तान उते नाच होण डे ने तेरे इश्क नचाया करके थैया थैया मलंग ते मलंगनियां कट्ठे नाच करने ने क्यों जी पाकिस्तान इस तरह बनया है क्यों वे इश्क जिस पासे अपनी निगाह कर गया मेल होवे या कुल्ली तबाह कर गया इस इश्क तो तौबा खुदा कर गया तेरे इश्क नचाया करके थैया थैया ते कईयां नूं ख्याल पै जांदा क्यों जी ऐ ही पाकिस्तान इस वास्ते बनया सी ये सी कि ਉਹਦੇ बगैर इलाह कोई नहीं और रसूल के बगैर तुझे दूजा रहनुमा कोई नहीं कहीं बात सी है लेकिन ਇਹਦਾ नतीजा उल्ट निकलिया सदा मिली और रूए जमीन ते किते दसो को पाकिस्तान नजर आउंदा होवे फरमाए सदा मिली वमन युबद्दिल निअमतल्लाह मिन बाद मा जाअतहु फ़इन्नल्लाह शदीदुल इक़ाब जेड़ा नेमत बदलदा है ते शुक्री करदा है फिर ओनू जनाब ओदी सदा मिलती है। देख लो 12 का टाइम हो गया मेरा तुहाडा वादा सी मैं तो हुण गल करदा ना भावें सुबह हो जाए मुकदी नहीं ओदी वजह है लेकिन तुहानू पता है भी आखिर ये जो मेरा प्यार है तुहाडे नाल इस प्यार च फर्क नहीं पैना चाहिए। मैनू आसार नज़र आउंदे ने भी प्रोग्राम जिहड़ा सी ना कोई बाहर वाला वो बाहर वाला मुक गया है प्रोग्राम कोई मगरों वाला तो जदों 12 बज जान उदों फिर उंज ही 12 बजते हैं। इस वास्ते मैं हालात हाजरा के पेशे नज़र जो मुल्की सूरत हाल है जो कुछ हो रहा है योम आज़ादी जिस शक्ल च मनाई जा रही है और जिस शक्ल नाल पाकिस्तान के लोग अकीदत का इजहार कर रहे हैं मुल्क पाकिस्तान नाल ये सारे का सारा बेमकसद है। फरमाया आओ डुलिया मेरा दा बिगड़िया कुछ नहीं एक बारी दोबारा आके हाथ झाड़ के मेरे अगे हाथ चुक के मंगो मैं गईयां हुई इज्जत तुहाड़ियां सारियां बहाल कर देंगा। यानी ये रब वो ही है मेरे च कुव्वत भी वो है
میرے چ طاقت بھی وہ ہے اور میرے وعدے بھی وہ نے, میں انہاں وعدے میں کدے فرق نہیں پا سکتا. اس واسطے کیا تے جیڑا بندہ ساڈے تو اعراض کردا ہے, ساڈے تو منہ موڑدا ہے, انہوں پھر سزا کی ملتی ہے. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي, ادھر دیکھو میرا نہ گلا کرو, ادھر وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي کی گل کر دیو, کی کر دیو گل. کھانا ہی نہ جر کر دیں ایس وے دا کھانا تو انجی نہیں ہضم ہوندا. میں سویر دا ناشتہ کیتا جی, میرے کو حلف لے لو سویر دا, کسی میں کھوایا ہی نہیں نہ میں کھاتا ہے. اللہ وحدہ لا شریک دی قسم میں صرف سویر دا ناشتہ کیتا ہے, صرف وہ دی وجہ میں اجر تانوں دیکھ لیا ہے تو میری طبیعت ویسے خوش ہو گئی ہے, کیوں کہ میرا تہاڈا پیار ہے بہت دیر دا. تو کہندے نے لوگ بھی نکے ہوندیاں دا پیار ویکھیندے ہی نہ بسار. میں اس بات نو مد نظر آ کے یہ ساڈے جوید صاحب نے اور باقی ساتھی دوست احباب نے میں بہت حد تک تانوں ترجیح دینا. اور الحمدللہ جنہ قرآن مجید میں تانوں پڑھ کے سنانا, ایک دے بعد وہ 23 ایک آیت پھر دوجی آیت پھر تیجی آیت, میرے وہ ساتھیوں کدے یاد کریا کرو گے. رب کریم نے فرمایا دیکھو جیڑا ساڈے والوں اعراض کردا ہے, ساڈے والوں منہ پھیر لیندا ہے, وہ سمجھدا ہے کچھ نہیں ہونا, پھر اسی او دی زندگی اجیرن بنا دینے ہاں. وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَا حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَٰلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَٰلِكَ الْيَوْمَ تُنسَىٰ. جڑا ساڈے والوں اعراض کردا ہے, بے روحی کردا ہے, ادھی او دی معیشت تنگ کر دینا. وہ کو دولت بھی ہے, پیسے بھی نے, بینک چ پیسے نے, کارخانہ بھی, فیکٹری ہے, پر انہوں رات نو نیند ہی نہیں آتی. کیا جی من أعرض عن ذکری فإن له معیشة ضنکا. اس طرح ہوندا ہی بابے نوں نیند نہیں آتی, نیند اور گولیاں لیا کے دتیاں, نیند نہیں آتی. سویرے روٹی کھان لگدا آندا نا روٹی ہضم نہیں ہوندی, بریڈ لیاؤ. بریڈ, بریڈ انگلش وچ کی آندے نے بریڈ, نہیں بریڈ انگلش وچ پرندے نوں آندے نے پرندہ. بابا آندا مینوں بریڈ کھواؤ پہ میں اٹھن لگ پاں. رات نو نیند نہیں آتی, گولیاں کھاندا ہے, پھر نیند نہیں آتی, پھر اٹھ کے گولڈ لیف دی ڈبی رکھی ہے, کوئی عقل کار. یہ ساری دی ساری پریشانی, یہ ساریاں مصیبتاں دی تکلیفاں یہ ساڑیاں اپنیاں خود پیدا کردہ نے. او رب ان اللہ بالناس لرؤوف الرحیم, اور رؤوف بھی ہے تے رحیم بھی ہے, او کریم بھی ہے, کریم بھی ہے تے رحیم بھی ہے تے رؤوف بھی ہے. ان اللہ بالناس لرؤوف الرحیم. پھر اپنا رسول کہو جا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آپ بھی رؤوف الرحیم اور اپنا رسول بھیجا وہ بھی رؤوف الرحیم. آپ بھی رحمت, ادھر نبی بھی رحمت. فرمایا پھر تواڈے نال کیوں ہویا اسی طرح؟ اصل گل یہ ہے جدوں تساں مینوں بلایا تو پھر میں تواڈی زندگی تواڈے واسطے اجیرن بنا دی. من أعرض عن ذکری فإن له معیشة ضنکا نحشره یوم القیامت اعمیٰ. قیامت والے دن جدوں قبراں چوں اٹھے گا, قبر چوں اٹھے اکھاں انیاں ہون گیاں, اکھاں بیکار ختم ہو گیاں, ڈگدا ہے پھر اٹھدا ہے, پھر ڈگدا ہے پھر اٹھدا ہے. نحشره یوم القیامت اعمیٰ قال رب لما حشرتنی اعمیٰ وقد کنت بصیرا. کہے گا یا اللہ
میریاں اکھاں سن، میریاں اکھاں کتھے گئیاں؟ میں تے دیکھدا سا، مینوں کوئی نظر شے آوندی نہیں۔ اللہ تعالیٰ والوں جواب ملے گا کذالک اتتک آیاتنا فنسیتھا وکذالک اليوم تنسیٰ۔ جی میں دنیا ہی تو سانو بلایا ہے، ہن اسی تینوں بلانے ہاں۔ اس طرح ذلیل و خوار ہی ہوندا رہے گا۔ دنیا دا سکون مک گیا، دنیا چ چین ختم ہو گیا، قبر دی چار دیواری وچ عذاب شروع ہو گیا۔ اٹھ دیا سار اے مگروں اٹھے گا تے سامنے دے واسطے پھر وہ نقشہ آ جائے گا۔ یہ سزا ہے او دی۔ تے رب کریم فرماتے ہیں جڑا ساڈے نال جڑ کے رہندا ہے پھر اسی او دے واسطے من یتق اللہ یجعل لہ مخرجا، کوئی پریشانی آنی نہیں دیندے جنہاں دے دل وچ ساڈا ڈر ہوندا ہے۔ من یتق اللہ یجعل لہ مخرجا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، جڑا ساڈا بن جائے او دیاں پریشانیاں دور ہو جاندیاں نے، اور پھر میں اوتھوں روزی دینا جتوں وہم و گمان بھی نہیں ہوندا۔ میں آسمان دے اور واسطے دروازے کھول دینا۔ رب کریم فرماتے نے آؤ واپس تے میرے نال صلح کر لو، آؤ دوبارہ اپنی غلطیاں کیتیاں دا اعتراف کر لو، سارے دے سارے معاملات صدر جان گے۔ اور اگر تسی اس معاملے دیکھو پئی اے معاملہ اس قسم دا ہے، تسی دے کچھ بھی نہیں، او دے مقابلے کوئی شے ہی نہیں۔ جڑے پہلے سن وہ کتھے؟ انہاں دے مقابلے تسی کچھ بھی نہیں۔ سمجھ دیو کی ہونا ہے، اپنے طور تے سمجھ دیو پہ کی ہونا ہے، لیکن پہلے لوگاں کو عبرت حاصل کرو۔ پہلے لوگ انہاں کو سبق حاصل کرو۔ ایس زمین تے آسمان دے تھلے رہندے سن، خوشحالی دا دور، مال ہے، دولت ہے، حکمرانی ہے، اور وہ سمجھدے سن دنیا دی ہر چیز انہاں کو موجود ہے، لیکن کتھے گئے؟ تسی تو ان دے مقابلے کچھ بھی نہیں۔ الم تر کیف فعل ربک بعاد ارم ذات العماد الذی لم یخلق مثلها فی البلاد وثمود الذین جابوا الصخر بالواد وفرعون ذی الاوتاد الذین طغوا فی البلاد فاکثروا فیہا الفساد فصب علیہم ربک صوت عذاب ان ربک لبالمرصاد۔ حالہ انہاں دے مقابلے تھی کچھ بھی نہیں ہوئے۔ گنجی توڑا کیے اندنے گنجی توڑا کیے تے گنجی نے جوڑنا کیے ہوئے، ککھ بھی نہیں ہوئے، پلے کیجے وہ تواڈے کول کیے روندے پھر دیو، سویرے جا کے سبزی منڈی روندے ہو بھی اتھوں سبزی جڑی ذرا سستی ملدی ہے، اور تواڈے پلے کی ہے، اور ایمان تے اونجی رخصت ہو گیا ہے تے باقی بھی تواڈے کول کی جے ذرا حساب لاؤ، انہاں ول چاتی مارو۔ الم تر کیف فعل ربک بعاد آدی ارم ذات العماد، ویکھو رہائشاں بلڈنگاں بنگلے کوٹھیاں ارم ذات العماد التی لم یخلق مثلها فی البلاد، جنہ ورگا پہلے پیدا نہیں ہویا، لم یخلق مثلها فی البلاد وثمود الذین جابوا الصخر بالواد، پہاڑاں نو کٹ کے رہائشاں بنائیاں، جابوا الصخر بالواد وفرعون ذی الاوتاد، فرعون ذی الاوتاد میکھاں والا، فرعون میکھاں والا، کیوں نہیں؟ فرعون میکھاں والا کہو جیسی یا حامان ابن لی سرح لعلی اطلع الی الہ موسیٰ انی لاظنہ من الکاذبین الیس لی ملک مصر ہذہ الانہار تجری من تحتی افلا تبصرون۔ کتے گئے ہو سارے؟ یعنی کنی عیش و عشرت دی زندگی تھی، یعنی کہو جا دور سی، تے ہن لاگے دروازے دے کھلو کے پوچھو نواز شریف صاحب پوچھو، اور جڑا پرلا ہے زرداری، زرداری وہ دا کی معنی ہے؟ زرداری،
ਜ਼ਰਦਾਰੀ ਦਾ ਕੀ ਜ਼ਰ ਆਂਦੇ ਨੇ ਪੈਸਿਆਂ ਨੂੰ, ਜ਼ਰ ਦਾ ਮਾਣਾ ਪੈਸੇ, ਤੇ ਦਾਰੀ ਇਹ ਮਸਦਾ ਲਫ਼ਜ਼ ਇਹਦਾ ਫਾਰਸੀ ਦਾ दाश्तन रखना, दारद मजारिया दार, दार दा माना रख, दार दा माना रख, ते अगे होया या एदा माना दारी, जर दारी एदा माना है भी पैसे मेरे को रख। किते गया जी, एदा माना ये बनता जी, क्यों जी जरदारी भी पैसे मेरे को रखो। ते हुण हस्पताल चों बाहर निकल लगा, उन्हें कहा चलो जेल च, उहदा है मुलाकात, उन्हें कहा मुलाकात फिर होणगियां। किथे गया, अलम तरा कैफ फ़अल रब्बुका बिआद इरम ज़ातिल इमाद अल्लती लम युग़लक़ मिस्लुहा फ़िल बिलाद व समूद अल्लज़ीना जाबु सख़रा बिल वाद व फ़िरऔन ज़िल औताद अल्लज़ीना तग़ौ फ़िल बिलाद फ़अक्सरू फ़ीहा अल फ़साद फ़सब्ब अलैहिम रब्बुका सौता अज़ाब। सीन ते बाद ते दुआ सौत तीन हरूफ, एदा माना डांग, एदा माना डांग है। सवेरे वेख्यो कुरान मजीद जे लफ्ज़ ते ने ना सीन वातो ए स्वा ए सौत, सौत दा माना डांग। रब करीम फरमांदे ने फिर मैं डांग वरती उन्हां ते, क्या नहीं डांग असले दी लोड़ नहीं, तुहानू पता है भी डांग कितों तक पहुंचांदी है। सौत मैं फिर डांग इस्तेमाल की थी, पर मैं फिर रिया कुछ नहीं। किथे गए ने हो, पानी का घुट अंदर गया तो लग पिया पढ़ ला इलाहा इल्लल्लज़ी आमनत बिही बनु इसराइल वाना मिनल मुस्लिमीन। बाहर खलोते ना किनारे ते सारे बनी इसराइल वेखण दे डुबदे नूं, ते जदों थल्लियों तां आया, एक बारी सब थल्ले चल गए तो थल्ले थल्ले रह गए, ये थल्लियों फिर तां आया ते आउंदे सारी लग पिया कहण ला इलाहा इल्लल्लज़ी आमनत बिही बनु इसराइल वाना मिनल मुस्लिमीन। मैनूं एक दिन एक बंदा पुछदा ही, एक बंदा है जी वो साडे इलाके दा है, उन्हें सारी जिंदगी नमाज नहीं पढ़ी ते सारी जिंदगी उन्हें रोज़ा एक नहीं रखा, ते सारी उम्र उन्हें जो दुनिया का काम गलत किया है। और मौलवी साहब मैनूं ये दसो भी वो मरन लग्या ला इलाहा इल्लल्लाह पढ़दा ही, ते तुसीं कहंदे हो भी जिहड़ा अखीर में कलमा ला इलाहा पढ़े वो बख्शिया जाता है। मैं क्या जिस तरह ये पढ़ता ही फिरौन भी जान लग्या पढ़ता सी, फिर चुप कर गया। मैं वो भी आखिर च पढ़ता ला इलाहा इल्लल्लज़ी आमनत बिही बनु इसराइल वाना मिनल मुस्लिमीन अला ना वक़द असैत मिन क़ब्ल व कुन्त मिनल मुफ़सिदीन। जब निकलिया उसके बाद इथों फड़िया, वह ला इलाहा और मैं चल थले, अंदर ला इलाहा मर्दुदा चल थले। ये बाद की नतीजा निकलिया, फरमाया याद रखो मेरी जमीन ते मेरे बन के रहो, कुछ खटना दे मत समझो भी मनमानी करके ही जो दिल चाहिए करिए ना। वो तो देर है अंधेर नहीं, वो देर है लेकिन अंधेर नहीं। ओदी लाठी दराज है, ओदी लाठी दराज है, और जदों लाठी बरसदी है नामो निशान मिट जाते ने। जे यकीन नहीं आता तो देख लो पढ़ के पहलियां कौमां खुशहाल सन किनियां और कित्थों तक पहुँचे, लेकिन उन्होंने नामो निशान दुनिया तो मिट गया। पाकिस्तान की चार दीवारी च रह गए। 14 अगस्त नूं शर्म करो तो डुब के मर जाओ, चपनी च नक डूब के मर जाओ। कादी आज़ादी मनाते हो? दुनिया की हर बुराई ने पाकिस्तान च जन्म लिया है, और घरां नूं तुसीं सिनेमा हॉल बनाया है। जनानियां बंदे बैठ के कट्ठे की हो रहा है, और तुसीं देखो एक एक घर दे विच ओड़ा लगा है वड्डा राज LCD की उन्होंने कहते LDC की उन्होंने कहते ना LCD। साढ़े घर कोई नहीं जे, किसी नूं मुखबर नूं किसी नूं कला के ना किते पुछ लियो साढ़े घर विखा देना तो मेरे असले च फर्क है। ए देखो कोई विखा दे साढ़े घर विच, क्यों जी ये ते 1 रुपया 1 लाख रुपया नाम जदों दिल कर लै लियो, सवेरे कला लियो। मैं नहीं जो जे काम कर देते सारी उम्र ना ये काम होए ने, और सानू रब ने इज्जत बख्शी है। इस वास्ते चाच फिर जलीलो ख्वार हो रहे हैं। ओदी वजह ज़ाहरी पढ़े नमाज फरेब वाली, रब जानदा तेरिया बुतियां नूं। उत्तों मियाँ तस्बी ते हेठों मियाँ कसबी।
ये काम नहीं करना। हुण नतीजा यह है कि हर पासे बुराई अरूज ते पहुंची हुई है। और देखो औलादा बे यानी ना फरमान ने और वालदैन की कदरों मंजिलत मुक गई है औलाद के नजरों विचों। और तुसीं देखो घर का जायदा लो, एक बाबा बुढ़ा मस्जिद च नमाज पढ़ना आउंदा है, बाकी सारा घर जिहड़ा सारे का सारा बेनमाज है। उसकी वजह है ये अपनी किताब पढ़ के ते अपनी किताब ते गौर कर पे की कीता ही। ओए ये पढ़ अपनी किताब जेड़ी तू लिखाई जा रहा है, इधर ते इधरों फरिश्ते ने इकरा किताब कफा बिनफ्सिकल यौमा अलैका हसीबा। किताब तैयार हो रही है, क़यामत वाले दिन विखाई जाएगी। आ दस तेरा ये अमलनामा है, जिंदगी किवें गुजार के आया है। मैं भी तुसी भी सारे जने ये वास्ते कोशिश करिए। सब तो बेहतरीन वाज ये है, सब तो आला नसीहत यह है, ये ते गौर करिए। हासिबू कबला अन तो हासबू, जदों उस हिसाब तो पहला हर बंदा अपना मुहासबा नफ्स करता है। अपने घरां दी बेहतरी वास्ते सोचो, अपनियां औलादां नूं नमाजी बनाओ, अपने घरां दे पर्दे का इंतजाम करो और सही हलाल खान की कोशिश करो, झूठ तो गुरेज करो और किसी बंदे नूं फरेब ते धोखा देने तो बाद आ जाओ। जदों इहो जिहा मुआशरा बनेगा फिर ये मुआशरा बेहतरीन होगा, मूँह मंगियां मुरादां पूरियां होणगियां। मैं बहुत सारा तुहाडा कीमती वक्त सर्फ किया है और इस वास्ते ये ताकि वो वजह है कि एक मौलवी साहब तकरीर करके चल जान तो उसकी वजह बाकी खल पै के कोई टुर गए, कुछ उत्थे बागे रह गए। मेरे दिल च एहसास होंदा है भी ये दोस्त आने वाले जिहड़े ने कम अज़ कम इन्हां कोलों भी फ़ायदा उठाया जाए। नाले मेरा तुहाडा बड़ा पुराना याराना है तो बड़ी देर का दोस्ताना है। इहदा नाम अदालत, हाँ इत्थे अदालत लगदी हुंदी है। वाह भाई, पहले कितने लगती होगी जब जीवते होंगे हो। गल सही है। इस वास्ते अपने माहौल सही करो। डॉक्टर इकबाल ने कहा सी पे मस्जिद मरसिया खां है कि वो नमाजी न रहे, यानी साहिब औसाफ हिजाजी न रहे। रह गई रस्म आज़ा रूह बिलाली न रही, फलसफा रह गया तलकीन गिदाली न रही। आई देखो मस्जिद बेआबाद ने और तुम देखो इन्ने नमाजी जुमे अज किन्ने नमाजी ने और उसके बाद विच हालात इन्ने दिगरगू हो गए ने, परेशानी का आलम है। इस वास्ते मैं अपने लिए तुहाडे वास्ते अल्लाह दे हजूर दुआ करना भी अल्लाह साडे ते नजरे करम फरमा और जो साडे दिलों के अंदर है अल्लाह तू दिलों के भेत भी जानना है, अपनी खास रहमत शामिल कर दे ताकि तेरा डर साडे दिलों के अंदर पैदा हो जाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।